الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. قال الله تبارك وتعالى إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے. جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور. او ذات جنہیں توانو تے منو پیدا فرمایا. درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. صاحبو ساتھیو عزیز بھائیو قابل احترام بزرگو اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے. اللہ ساڈا سب دا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے. نبی علیہ السلام دی ایک حدیث ہے حضرت ابو عبد الرحمن عبداللہ بن عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تو مروی ہے. نبی علیہ السلام نے فرمایا بنی الاسلام علی خمس شہادتن اللہ الہ الا اللہ وان محمدن رسول اللہ صلی اللہ علیہ وسلم وإقام الصلاة وإيتاء الزکاة. نبی علیہ السلام نے فرمایا اسلام دے 5 ارکان نے. انہاں 5 دے اندر پہلا رکن یہ ہے کہ گواہی دینا کہ اللہ پاک تو علاوہ کوئی مشکل کشا نہیں. ساری دنیا دا اگر کوئی نظام چلان والی ذات ہے او پروردگار دی ذات ہے. اور نبی علیہ السلام آخری نبی بن کے آئے نے. نبی تو بعد نبی کوئی نہیں آ سکتا. اس چیز دی گواہی دینا ایمان رکھنا. اور دوسرے نمبر تے فرمایا نماز قائم کرنا دوسرا ارکان اسلام دا. تیسرے نمبر تے
زکات ادا کرنا، اور چوتھے نمبر تے اللہ پاک نے اگر استطاعت دیتی ہے تے بیت اللہ دا حج کرنا۔ ایک دفعہ زندگی اندر جے اللہ پاک نے مال و دولت دیتا ہے، بیت اللہ دا حج کرنا بندے تے فرض ہو جاندہ ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا پنجویں نمبر تے رمضان دے روزے رکھنا۔ اے 5 ارکان نے اسلام دے۔ میرے پیغمبر علیہ السلام بیٹھے ہوئے نے تے جدوں صحابہ نے اے حدیث سنی نبی علیہ السلام دے کولوں تے صحابہ اکھاں دے اندر آنسو بہا کے اور مایوسی دی حالت دے اندر بیٹھ گئے۔ اللہ دے رسول، حج کرنا اے اسلام دا بنیادی رکن ہے۔ اللہ دے نبی جڑے غریب لوگ نے جنہاں کل استطاعت نہیں حج دی، جڑے امیر نے او تے پیسے دے کے حج تے ٹر جاندے نے، تے اسی تے سب کچھ تواڈے قدماں دے اندر رکھ دیتا ہے۔ اساں تے غربت دے اندر اپنی زندگی گزاریے، دنیا دے مال نو اساں منیا نہیں، ترجیح نہیں دیتی، اسی اللہ دی راہ دے اندر اپنا سارا مال خرچ کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر اسی امیران تک نہیں پہنچ سکتے، انہاں نو ثواب زیادہ ہوئے گا۔ میرے پاک پیغمبر آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا جے۔ آقا فرماندے نے جڑے غریب لوگ نے امیرہ تو پہلا جنت دے اندر جان گے۔ اور میں جدو بھی میں اے دعا کرنا کہ اللہ قیامت نو اگر منو اٹھائیں تے غریبان دے بچو اٹھانا، تے صحابہ نو تلقین۔ تیسری حدیث آقا فرماندے نے اگر منو ضرورت پوے نا تو انو منو تلاش کرن دی تے کسے امیر دے دروازے تے نہ وکھے آجے، میں تو انو غریب لوگاں دیاں مجلساں دے اندروں ملاں گا۔ نبی علیہ السلام فرمایا کر دے اللہ منو غریبہ اندر موت آئے تے منو غریبہ اندر اٹھائیں۔ نبی علیہ السلام نے فرمایا میں تو انو کچھ ایسے مسئلے دسنا کہ جڑے کرن دے نال تواڈے کول پیسے موجود نہیں، اگر تسی او کام کر لو گے اللہ تانوں اس کام دی برکت دی وجہ تو کر بیٹھے مقبول حج دا ثواب عطا فرما دے گا۔ اور بیت اللہ جنہ وکھیا او بھی تڑپ دے نے، جنہ بیت اللہ نہیں وکھیا ٹی وی تے ویکھ ویکھ کے روم دے نے کہ اللہ سانو زندگی دے اندر ایس کر دیاں زیارتہ نصیب فرما دے۔ جو میں دیاں با برکت کڑیاں نے دعا کریا کرو اللہ اس سال اپنے کر دیاں حاضریاں نصیب فرمائے۔ زندگی گزرتی جا رہی ہے، کئی بندے اے آساں لے کے ٹر گے، کئی بندے دنیا تو اے روندیا ٹر گے کہ اللہ ایک دفعہ زندگی اندر بیت اللہ دکھا دے، اور او روزے دیاں جالیاں مسجد نبوی دا نقشہ، لیکن زندگی موک گئی۔ اللہ تو انو سارے انو لے جاوے۔ اے جہاد جا رہے نے، دوسرا جہاد حجیاں دا اڈیا، دل نو روک پہندہ ہے کہ اللہ اسی بھی جا کے بیت اللہ دا حج کریے جتھے میرے مصطفیٰ پیدا ہوئے نے، جتھے صحابہ اکرام محبت جس بیت اللہ نل کر دے رہے، جڑا خلیل الرحمن پیغمبر ابراہیم علیہ السلام نے بنایا ہے بڑی محبت نل۔ ایسے عمال جنہ دی وجہ تو اللہ حج دا ثواب دیندہ ہے۔ قرآن سننا اللہ دا عزیزان من آمیریا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ رب دا قرآن سنیا دے فرمایا اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔
اے یہودی تے جڑے کافر لوگ نے او کہندے نے پہلا جڑا گھر او بیت المقدس ہے۔ اے نانا مسلمانوں، اللہ نے قرآن اندر واضح کر دیتا وے ساڈا پہلا گھر بیت اللہ وے۔ ذرا بیت اللہ دی تعمیر وال نظر درایا جے۔ اے بیت اللہ حضرت ابراہیم علیہ السلام نے ادھوں کھڑا کیتا ہے، لیکن آدم علیہ السلام نے بھی بیت اللہ بنایا۔ میں تاریخ دیاں کتاباں دے اندر پڑھیا حضرت آدم علیہ السلام نے بھی بیت اللہ دی بنیاد رکھی۔ اے مکمل جدوں ایک قوم حضرت نوح علیہ السلام دی قوم تے پانی دا عذاب آیا، ایدیاں دیواراں ٹوٹ گئیاں، دوبارہ حضرت ابراہیم علیہ السلام نے تیار کیتا ہے۔ اللہ پاک نے انہاں یہودیاں دیاں گلاں دا جواب اللہ نے قرآن اندر قرآن بنا کے آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا۔ قرآن سننا درا فرمایا اِنَّا اولا با قرآن، میں تیری عظمت تو صدقے جاواں ایڈا شہدہ ڈرم میٹھا نہیں جے ہوندا جنی تاثیر رب دے قرآن دے اندر سنیاں جے مومناں دا دل ٹھر جاندا۔ فرمایا اِنَّا اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا ہدایت والا مرکز ساڈا پہلا کر بیت اللہ وے۔ اللہ تانوں بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے۔ میرے ابیرا توجہ کرنا دراؤ، رب دا قرآن دوسرا مقام سنیا دے۔ فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ فرمایا اللہ نے مالداراں تے ایک دفعہ بیت اللہ دا حج فرض کر دیتا وے۔ میرے ابیرا توجہ کرنا دراؤ، ایک بزرگ اللہ پاک جنوں چاہے ہدایت دے وے۔ ایک بندہ بزرگ آندا حضرت جی میں بیت اللہ دا حج اج بھی کر سکنا وا، لیکن اوتھے بندہ لا وارث ہو کے مر جاندا وے، اوتھے بندہ جاندا وے میں تے اس وجہ تو نہیں جاندا بیت اللہ دا حج کرنا واسطے۔ اے مسلمانوں یاد رکھیا جے، نہ امیراں دی گل نہ غریباں دی گل، اے مکے نو جانا نصیباں دی گل۔ اے بابا بزرگ انج دیاں گلاں کر گیا، آندا اوتھے بندہ لا وارث ہو کے مر جاندا وے نا۔ میرے ابیرا اے بزرگ نے مان کیتا، ایسے الفاظ بولے نے اے چیچا وطنی تو گاڑی تے بیٹھ گیا، رستے دے اندر ایکسیڈنٹ ہویا، اے ہزارہ مربیاں دا مالک اوتھے ہی مر گیا نا۔ حضرات لوگاں نے چند پیسے کٹھے کر کے انہوں کفن پہنا کے انہوں اوتھے ہی دفن کر دیتا نا۔ چند مہینیاں تو بعد چند لوگ آئے نے ایتھے ایکسیڈنٹ ہویا تے ساڈا بزرگ تھے فوت ہویا، انہاں کھیا انہوں ایتھے دفن کیتا گیا۔ اوتھے مینوں ایک گل یاد آ گئی، نام مان کری اپنیاں وراثتاں دا، او وارث اللہ وارث کر کے مار دائی۔ اللہ پاک جنوں توفیق دے وے، اے زندگی اندر بیت اللہ دا حج کر کے آیا کر۔ آقا علیہ السلام دی حدیث سنیا نے، جگہ دے پیر علیہ السلام فرمان دینے، فرمایا پہلی حدیث سنیا نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دینے، فرمایا جیڑا بندہ ایک دفعہ رمضان دے اندر عمرہ کر لیندا وے، اللہ انہوں مقبول حج
دا ثواب عطا فرما دیندے نے۔ اے دوسری حدیث سنیا جے جگام دے پیر علیہ السلام فرما دینے، فرمایا جیڑا بندہ اللہ دی رضا تے راضی رہ کے، فرمایا جیڑا بندہ آج نیت کر لیندہ میں کہ میں بیت اللہ دا حج کرنا، اے نوجوانوں اے حدیث سنیا دے آقا فرما دینے جیڑا بندہ نیکی دی نیت کر داوے، اجے نیکی کیتی نہیں اللہ نیت ارادے دا ثواب عطا کر دیندے نے۔ اے گناہ جدوں تک کر نہ لئیے ادوں تک لکھیا نہیں جامدا، نیکی دا بندہ ارادہ کر لوے۔ اے مسلمانوں زندگی دے اندر ارادہ بنا لوینا کہ اللہ ایک دفعہ حج تے لے کے جاوے گا، آکھو انشاءاللہ ایک دن آنا اللہ پاک نے سانوں میں لے کے جانا میں ہوتے، تے پھر اللہ پاک دیاں اساں رحمتاں اور برکتاں تے ویکھنیاں نے بیت اللہ دے اندر، اور روزہ رسول تے اللہ تانوں تے مینوں ہاتھ فرماوے۔ اور جتھے بڑے بڑے بادشاہ آکے سوالی بن دینے اللہ دے کر دے اندر، اور روزہ رسول جتھے بڑے بڑے مالدار آکے نبی دے روزے تے درود پڑھ دینے، اے دنیا دے مالدار ایک پاسے 70,000 فرشتہ آسمانہ تو مدینے نبی دے روزے تے آکے درود پڑھ داوے۔ میرے بیرا ترجمہ سنیا دے، اور سرکار دے روزے تے، سرکار دے روزے تے سلطان کھڑے بیکھے۔ ایک دفعہ اچھی آواز نہ کہو سبحان اللہ۔ تسی میں لگتا چند بندے دم کران آئے نے، انج لگتا تسی سارے دم کران آئے، محبت نال بولیا کرو جمعے اندر، ثواب دی نیت نال بولیا کرو۔ سرکار دے روزے تے، سرکار دے روزے تے سلطان کھڑے ویکھے، سرکار دے روزے تے سلطان کھڑے ویکھیں، سرتاج فرشتیاں دے، سرتاج فرشتیاں دے دربان کھڑے ویکھیں، سرکار دے روزے تے سدرا تو قدم چکیا، جس ویلے نبی سونے سدرا تو قدم چکیا، جس ویلے نبی سونے جبریل امین جائے۔ ان تڑپ جایا جی جملہ سن کے، جبریل امین جائے، حیران کھڑے ویکھے، سرکار دے روزے تے، سرکار دے روزے تے سلطان کھڑے ویکھیں، اس کملی تو وار دیواں، اس کملی تو وار دیواں، ہر چیز تو عالم دی، اس کملی تو وار دیواں، ہر چیز تو عالم دی، جس کملی دی نات لئی، جس کملی دی نات لئی، حسان کھڑے ویکھے، نبی دا صحابی حسان آندا اللہ دے نبی جی میں تواڈے چہرے دا نقشہ بنا کے شیراں دے اندر بیان کرنا جانا، تے حضرت حسان پتہ کی فرماندے نے، وَأَحْسَنُوا لَنَّا وَأَحْسَنُوا لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ
کأنک قد خلقت کما تشاؤ، ایدہ ترجمہ فرماندے تھے کردے نے قد کاٹ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سوہنے دے اتے سجاوٹ، قد کاٹ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سوہنے دے اتے سجاوٹ، کسے مانے اے ہو جیا سوہنانی جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا، اور صحفہ سنی سادے پھلام دا سہرہ با سبحان اللہ، میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹھی، بڑی ریج دے نال تصویر کڈی، حسینہ جمیلام دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ محبت جملے سنیاں دے، اس کملی تو وار دے ماں ہر چیز تو عالم دی، جس کملی دی نات لئی، جس کملی دی نات لئی، حسان کھڑے ویکھے سرکار دے روزے تے، سلطان کھڑے ویکھے۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ عمرہ کر لیندہ اگلے عمرے تک سارے گناہ معاف ہو جاندے نے، تے جیڑا بندہ ایک دفعہ اپنی زندگی اندر بیت اللہ دا صحیح سند دے نال روایت ایک دفعہ بیت اللہ دا حج کر لیندہ، نبی پاک فرماندے نے اللہ پاک اس بندے تے جنت نو فرض کر دیندے نے، جنت تو دیتے پکی کر دیندے نے۔ جڑا بندہ بیت اللہ دا ایک دفعہ جا کے حج کر لیندہ، طواف کرنا حج کرنا بیت اللہ دا، اے ایمان والے اندے دل دے اندر تڑپ ہوندی ہے، بڑی محبت نال سنے اندے درہ عزیزان من آمریا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے چاند فرمان سنیاں دے آقا فرمان دے نے فرمایا جیڑا بندہ اے بیت اللہ ایسی جگہ جتھے ہر بندے دا دل لگ جاندہ، منو یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دی توحید دا اعلان کیتا وینا، اے سارے دشمن بن گئے تے میرے نبی علیہ السلام دی جان دے دشمن بن گئے، تے میرے آقا نو بیت اللہ دے اندروں کڑیا وے، آقا علیہ السلام ایک جگہ تے بیٹھے نے تے سارے صحابہ اج میرے نبی دے سامنے بیٹھے ہوئے نے، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان دے نے اللہ دے نبی دی پریشان کیوں جے، اے تواڈیاں اکھاں دے اندر آنسو جدوں دا میں کلمہ پڑھیا برداشت نہیں ہوندے، آقا فرمان دے نے عمر میں رات خواب دے اندر میں بیت اللہ دا طواف کر رہا سا، بیت اللہ دا طواف کر رہا سا، جدوں دی میں خواب ویکھیے میں محمد دا دل ہی نہیں پیا لگدا، او جان نہیں دیندے تے میرا دل کر دے میں بیت اللہ دا طواف کر کے آواں، تے آ میرے ابیرا میرے آقا دا غلام اٹھیا وے، فرمایا اللہ دے نبی آؤ چلیے بیت اللہ دے اندر، جیڑا بھی سامنے آئے گا او دا مقابلہ عمر دی تلوار کرے گی۔ آ میرے ابیرا عمر اور میرے نبی دا دوسرا خلیفہ میرے نبی علیہ السلام دا سسر بھی لگ دینے رشتے دے اندر، میرے آقا علیہ السلام فرمایا کر دے سا اللہ نبی آبادی لو کانا بعد نبی لکانا عمر، فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں آنا، اگر آنا ہوندہ اللہ خطاب دے بیٹے عمر نو نبی بنا دینا۔ عمر کھڑے ہوئے نے میرے ابیرا آقا فرمان دے نے
عمر بیٹھ جاؤ بیت اللہ منو اینا عزیز ہے میں بیت اللہ دے اندر خون خرابہ نہیں چاہتا اے امن والی جگہ وے اے بیت اللہ دے اندر تے درخت وڈن تو بھی منع کیتا گیا اے بیت اللہ امن والا شہر اوتھے میں خون نہیں چاہتا عمر بیٹھ جاؤ اے تے میرے نبی بھی بیت اللہ دی یاد اندر رویا کر دے اے جگہ دے پیر علیہ السلام بیٹھ جام دینے اے بے بس ہو کے آقا بیٹھ گئے اے بیت اللہ ایسی جگہ جنہ وکھیا او بھی تڑپ دینے جنہ وکھیا کوئی نہیں او بھی ترس دے ہوئے نظر آن دینے حضرات حدیث سنے ہم دے آقا فرمان دینے اور میں نے یاد آیا حافظ یحییٰ میر محمدی اللہ دے ایک ولی نے انام دے کول ایک عورت آئی غریب عورت آکے ہم دیئے حافظ صاحب میں حج کرنا چاہنیا انہیں وسائل کوئی نے تو سی جامتے رہن دیو کوئی عملی دس دیو نا حضرت حافظ صاحب فرمان دینے دو رکھتا پڑھ کے نا دو رکھتا ادا کر کے نا تے جدم تشہد دے اندر بیٹھ جانا اتھے بیٹھ کے درود شریف پڑھ کے مسنون دعاواں پڑھ کے تو سب 3 دفعہ ایک کلمہ پڑھنا وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُوبَ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ فرمایا اے جڑا بندہ 3 دفعہ اے پڑھ کے سلام پھیر لیندہ اللہ ضرور حج بھی کروا دیندہ اللہ اپنے کر دیاں زیارتہ میں کروا دیندہ یاد کر لو کلمہ وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُوبَ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ میرے ابیرہ گل سنے ہم تے درہ آقا علیہ السلام دیاں 4-5 حدیثاں سنو میں بات ختم کراؤں آقا فرمان دینے جیڑا بندہ نبی علیہ السلام دا غلام ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرما بردار ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا فمن ہم بحسنتن فلم یعملہ فرمایا فلم یعملہ کتب اللہ لہ اندہ حسنتن کاملتن فإن هو هم بها فعملناها كتب الله له عنده 10 حسنات آقا علیہ السلام دا غلام فرماندا جیڑا بندہ پکا سچا ارادہ کر لیندا حج کرن دا نبی علیہ السلام فرماندے نے او حج زندگی اندر کر بھی نہ سکے اے ارادہ رکھ کے مر جاندا وے میرے آقا فرماندے نے اللہ اس بندے دے نام عمال دے اندر حج دا ثواب لکھ دیندے نے جیڑا بندہ ارادہ بنا لیندا وے اے مسلمانوں ارادہ بنا لے ایک دن اسامی رب دا کر ویکھ کے آنا میں اسامی حج کر کے آنا بیت اللہ دا اے دوسری حدیث سنیا نے اے حدیث تے عمل کنا کرنا میں اے نبی دیاں حدیثاں جدوں آقا گل کر دے صحابہ اوتھے ہی مان لیندے آقا دے غلام نے آکھیا اللہ نے شراب نو حرام کر دیتا وے تے صحابہ نے مدینے دیاں گلیاں دے اندر شراب دیاں لینا لا دیتیاں اے مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو نبی دی حدیث آوے مر مٹ جایا کر حدیث تے مومن عمل ضرور کر داوے نبی دی حدیث سنیا دے صحیح سند نال میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرمان دینے نبی علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من خرج
من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر، فرمایا کاجر الحاج المحرم۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے مسلمانوں حدیث یاد رکھیا جے، فرمایا جیڑا بندہ اپنے گھروں اپنے گھر دے اندروں وضو کر کے مسجد واسطے نکلدا، نماز واسطے نکلدا، آقا علیہ السلام فرماندے نے اللہ نماز پڑھ لیندا، وضو گھروں کردا، نماز تو بعد فارغ ہو کے جدوں سلام پھیردا، اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے۔ وضو کردہ کر، وضو مسجد اندر کرنا جائز نہیں کہ مسجد وضو نہیں کرنا، فرمایا کروں کر کے نکل دے، اللہ پاک نماز پڑھ دے، عمل چھوٹا لگ دے نا، فرمایا کروں وضو کر کے مسجد آ کے نماز پڑھن دی برکت دی وجہ تو اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرما دیندا ہے۔ اے غریباں دا حج جڑا بندہ کرو وضو کردہ، کتنا بڑا عمل ہے۔ صحیح ابو داؤدی 520 نمبر حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا وضو کردہ نماز پڑھدہ حج دا ثواب۔ اور جڑی اگلی حدیث ہے اس تے غور کرے آپ دے درا، نبی علیہ السلام دا غلام تیسری حدیث بیان کر دیا، فرمان دینے عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نا تیسرا فرمان سنے آمدے، ربی علیہ السلام فرمان دینے فرمایا ابو امامہ باہلی رضی اللہ اس روایت دے راوی نے نبی علیہ السلام دے بارے فرمان دینے قالا قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن خرج الى تسبیح الضحی لا ينسبہ اللہ ایاہ فاجرہ کاجر المعتمر۔ نبی علیہ السلام نے فرمایا فرمان دینے جیڑا بندہ نماز پڑھ لیندہ مسجد دے اندر پھر انتظار کر داوے چاشت دیاں 2 رکعتاں پڑھ دے، چاشت دیاں 2 رکعتاں ادا کر لیندہ، فرمایا اللہ پاک اس بندے نو میں حج دا ثواب عطا فرما دیندے نے۔ اے نوجوانوں اے چھوٹی نیکی سمجھ کے چھڑنی کوئی نہیں، اے بہت بڑا عمل قیامت والے دن بندے عمالانوں ترس دے ہونگے، نیکیاں دے باروں تڑپ دے ہونگے۔ آقا علیہ السلام دا چوتھا فرمان سنیاں دے، آقا فرمان دے نے جیڑا بندہ نماز پڑھ کے اسے جگہ تے بیٹھا رہندہ وے، حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی نے اس روایت فرمایا من صلی الغدات فی جماعت ثم قعد یذکر اللہ حتی، فرمایا جڑا بندہ نماز پڑھ لیندہ فجر دی نماز با جماعت ادا کر لیندہ پھر اسے جگہ تے بیٹھا رہندہ، نبی علیہ السلام نے فرمایا حتی تعلو الشمس، فرمایا حتی کہ سورج نکل او بیٹھا رہندہ، سورج نکلن تو بعد ثم صلی رکعتین، فرمایا جڑا بندہ 2 رکعتاں اشراق دیاں ادا کر لیندہ سورج نکلن تو بعد، فرمایا اللہ پاک اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے۔ جڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں ادا کر لیندہ، اللہ پاک دی قسم ہے یہ بہت بڑا عمل ہے جنہوں اساں چھوٹا سمجھنے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اے حج کرم دے نال زندگی دے گناہ معاف ہو جاندے نے، تے جنہاں نو حج دا ثواب مل جاندا ہے او خوش نصیب لوگ نے۔ اللہ اللہ اے بیت اللہ دا حج کر کے نا حضرت بابا جی شمشام رحمت اللہ علیہ رویا کر دیتے، ترجمہ سنیاں دے بابا جی شمشام اللہ دے سامنے رو رو کے دعاواں کر دے، فرمان دے نے اللہ مدت
گزریے سکدیاں نو جوگی سانگ بنانو جی کرداں اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنانو جی کرداں تیرے گھر دے دوارے نس نس کے میرا پھیریاں پاننو جی کرداں تے اگلی گل سنیاں دے بابا جی بڑی مکے تے مدینے دی تڑپ رکھن والے رو کے فرمان دینے اللہ تیرا کار ویکھاں تیرا دار ویکھاں تیرے دار اتے رکھ رکھ سار ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمران لگان نو جی کرداں میرا جی کرداں میرا جی کرداں بیت اللہ اکھیاں دے وچ پھرداں پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کرداں اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کرداں تے آمدے نے اللہ سچیا ہے ایک آس میری اللہ سچیا ہے ایک آس میری کار پوری آس امہ مراد میری تیرے سونے نبی تو میں صدقے جان میرا صدقے ہی جاننو جی کر دے اللہ مدت گزریے سکدیاں نو جو کی سانگ بناننو جی کر دے اور جتھے ستائے مولا جاگدہ نبی ابو بکر عمر نالے مایا سبی جنہیں ساری دنیا ٹھار دیتی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پاننو جی کر دے تڑپ تڑپ کے امام ابو سفیان ایک امام گزرے نے 11 سال دی عمر اندر حج کیتا حج کر کے آندے نے اللہ میرے دل دی حسرت ہے میں ساری زندگی دے سال حج کرتا رہا نبی علیہ السلام حضرات اے امام سن اللہ دے ولی سن انہاں دے بارے میں پڑھ رہا سا زندگی دے اندر انہاں دی زندگی گزری انہاں نے 80 حج کیتے 80 حج کرن تو بعد فرماندے نے میں ایک دفعہ انج ہاتھ چوکے دعا کرن لگا کہ اللہ مینو 81 حج بھی کروا دیں فرمان دے نے مینوں منگ دیاں شرم آ گئی کہ 80 حج کر لے فرمان لگے جدو میں 80 حج کر کے آیا بیمار ہوئے اونا دی کتاب اندر لکھیا اونا دناں دے اندر وفات پا گئے حضرات 80 حج زندگی اندر جڑے بزرگ سننا پہلا تڑپ دے اور ترس دے رویا کر دے بیت اللہ دا حج کرنا واسطے بڑی محبت نال آخری حدیث سنیاں دے گل مقامہ میرے ارتو سامنے آقا محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا دے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا آقا فرمان دینے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر دے اندر نبی دی حدیث بیان کر دینے ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا نبی علیہ السلام فرمان دینے من غدا الالمسجد لا یریدو الا ان یتعلم خیرا او
یعلمہ فرمایا جڑا بندہ مسجد دے اندر مدرسے دے اندر قرآن دا علم سکھ داوے اکے سکھام داوے اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرما دیندے نے اور نوجوانوں گل مک گئی جے سنے آمدے میں آخری گل تواڈے دل تے لکھنا چاہنا وا بیت اللہ دی کنی تڑپے لوگانو حضرات امام مبارک عبداللہ بن مبارک عبداللہ دے والد امام مبارک رحمت اللہ علیہ فرمان دینے میں خواب دے اندر وکھیا اللہ دے کار دے اندر 6000 بندہ بیت اللہ دا حج کرن واسطے گیا وے اللہ پاک نے 6000 بندے دا حج قبول نہیں کیتا فرمایا ایک دن ایسی خواب آئیے نا ایک بندے دی وجہ تو اللہ نے 6000 بندے دا حج قبول کر لیا فرمایا اللہ او کون ہے آکھیا علی بن موفق دا نام ہے اللہ بدیاں ٹور گے او دے گھر دے اندر آمدے نے تیری وجہ تو میں خواب وکھیے اللہ نے 6000 بندے دا حج قبول کر لیا وے علی بن موفق دیاں اکھاں برسیاں آمدہ نہیں امام صاحب میں تے بڑا گناہگارا کیویں دیاں گلاں پہ کر دے ہو فرمایا منو اللہ نے خواب اندر دکھایا فرمایا امام صاحب اسی تے نیکیاں چھپان والے لوگ جے اگر تو انو رب نے دکھایا تے سن لو اسی غریبہ میری بیوی ایک دن کہیں دیئے علی میرے سر دے تاج زندگی گزر دی جا رہی ہے رب دا کر وے کے آئیے نا اسا کھانا پینا کام کر دیتا ہے تے اسا پیسے جوڑنے شروع کر دیتے نے اور جدو پیسے جوڑ گے تھوڑے جے رہ گے نے تے ایک دن نال ہم سایام دا کارے تے اوتھے کسے گوشت دی خوشبو آ رہی ہے گوشت پیا بندہ میں آکھیا علی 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 جا کے تھوڑا دیا گوشت لے آؤ نا آج کھانا کھانوں دل کر رہا علی بن موفق ٹور گیا جا کے دروازہ کھڑکام دا ہم دا تھوڑا جیا سالن دیو نا اسا حج کر کے آوانگے آ کے دیوانگے اس بدلہ احسان توڑا ہوئے گا اسی واپس کر دیوانگے جدو اینی گل کی تھی اندروں ایک خاتون بیوہ روئی جا رہی ہے ہم دیئے علی کھانا کوئی نہیں آکھیا گوشت دی خوشبو آ رہی ہے آکھیا علی پہ آ رہا میرا خامد فوت ہو چکے آوے تے اے جڑے بچے یتیم نے اے رات پہ گئیے تے رو رہے نے بھوک دی وجہ تو اے مکے دے فلا علاقے دے اندر گندہ مردار گوشت پیا ہویا سی میں لیا کے نا انہاں بچیاں دے سامنے چلے تے رکھ دیتا وے اے بچے سو جان گے تے میں اٹھا کے باہر پھینک دے مانگی علی نے گال سنی اکھاں برس گئیاں تے روئی جامدہ آمدہ اپنی بیوی نو کہندہ ساڑھے حج دا کی فائدہ کہ اے یتیم بچے آج کھانے تو ترس دے کر دے اندر بیٹھے ہوئے نے اے جلدی نال راشن لے اس اماں دے گھر دے دیتا وے اے انج دے میں لوگانوں وکھے آوے اے پائی امیر حج کری جامدہ تے پتیجے غریبام دے کولے کا ڈنگ دا کھانا میں کوئی نہیں اے نانا مسلمانوں جے رب نے استطاعت دیتی ہے حج کر لے ایک دفعہ زندگی اندر حج فرض ہوندہ وے جیڑا امیر بندہ وے او دیتے تے فرض ہوندہ وے اے دوبارہ حج کریے اللہ پاک ثواب دین دینے لیکن ایک حج آلہ تے بہتر ہوندہ حج کیتا ہی اپنے غریباں دا خیال بھی رکھنا امام مبارک فرمان دینے اے تو حج تے نہیں گیا تو گھر بے کے غریب دی ہیلپ کیتی ہے اللہ نے گھر رہ کے تینوں مقبول حج دا ثواب عطا فرما دیتا وے اور لوگوں بیت اللہ دا حج کرنا اللہ تو انہوں لے جاوے اے نیکیاں کریا کر مکہ یاد آتا ہے مدینہ یاد آتا
مدینہ یاد آتا ہے، مکہ یاد آتا ہے، مدینہ یاد آتا۔ اللہ تانوں ساریاں نو مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دے وے، اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے وے۔ جڑا نہیں جا سکدا نبی علیہ السلام دے فرمان نے، آقا علیہ السلام دی پہلی حدیث ہے، فرمایا کرو وضو کر کے جیڑا بندہ مسجد اندر نماز پڑھدا ہے اللہ حج دا ثواب دیندا ہے، جیڑا بندہ فجر پڑھ کے بیٹھا رہندا ہے سورج نکلن دے انتظار اندر پھر اشراق دی نماز ادا کردا ہے اللہ حج دا ثواب دیندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رمضان اندر عمرہ کردا ہے اللہ حج دا ثواب دیندا ہے۔ اور چوتھی حدیث فرمایا جیڑا غریب بندہ حج نہیں کر سکدا اور نماز تو بعد 33 دفعہ پڑھے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ پڑھے 33 دفعہ، سبحان اللہ پڑھن تو بعد 33 دفعہ پڑھے الحمدللہ، 34 دفعہ پڑھے اللہ اکبر۔ فرمایا جتھے امیر اور پیسے اللہ دی رستے دے اندر خرچ کر کے حج کر دینے لوگاں غریباں تے خرچ کر دینے، جیڑا بندہ 3 کلمے 33 دفعہ پڑھ لیندا ہے اللہ اکبر 34 دفعہ پڑھ لیندا ہے اللہ انہاں امیراں دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ اے غریب بندہ حج اللہ وقت بدلن تے قادر ہے، دعا کریا کر اللہ زندگی اندر کسے دا محتاج نہ بنائے، انشاءاللہ ارادہ بھی کرنا ہے زندگی رہی اللہ اتنا مال انشاءاللہ دے گا، توفیق دے گا تے اللہ دے کر بیت اللہ دا اسی عمرہ تے حج کر کے آواں گے، آکھو انشاءاللہ۔ اللہ جنہیں بیٹھے نے جمعے دیاں با برکت کریاں نے اللہ اسے سال میرے ویرانوں میرے بزرگانوں نوجوانانوں اللہ اپنے کر دیاں حاضریاں نصیب فرما دے وے، زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔